چونکہ آسمان تو آواز آتی ہے بندیا ماں باپ دی خدمت کر، عزت کر، اہمیت دے، فکر کر، دل راضی رکھ، قدر کر۔ انہاں دا قدر کرنا تیرا کام ہے، قیامت نو جنت تیرے نام لانا میں رحمان دا کام ہے۔ اتنی بڑی نعمت نے والدین، آئیے ذرا انتہائی اختصار نال چند باتاں سن لو۔ ماں باپ دے خدمت گزار واسطے اللہ پاک نے کی انعام رکھیا ہے، تے جڑا ماپیاں دا نام فرمان ہے او دے واسطے سزا کی رکھی ہے۔ انشاءاللہ میں دسن دی کوشش کراں گا، اللہ پاک صحت نال شرح صدر کر کے حق سچ بیان کر کے عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک سننا ذرا اور بڑی محبت نہ توجہ رکھنا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سبحان اللہ، قرآن میں تیری عظمت تو صدقے جاوا، لاکھ وار میں قربان ہوتا جاوا۔ ذرا اس مقام دے ترجمے تے غور کرنا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اساں فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے میں رحمان دی، سجدہ کرنا ہے میں رحمان نو کرنا ہے، اپنی جبین نیاز نو چکانا ہے میں رحمان دے سامنے چکانا ہے۔ اللہ رب العزت نے پہلے اپنی توحید دا ذکر فرمایا، نال ماں باپ دی عظمت نو بیان کیتا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ نال حسن سلوک کرنا، ماں باپ نال محبت کرنی ہے، ماں باپ نال پیار کرنا، ماں باپ دا ادب کرنا، ماں باپ دا کلیجہ راضی رکھنا، ماں باپ نو خوش رکھنا، ماں باپ دا خیال رکھنا، ماں باپ دا فکر کرنا، ماں باپ نو عزت دینی ہے، ماں باپ دا ہر حوالے نال پہلا حق دے پہلا درجہ رکھنا۔ جان دیو میں محبت نال ایک گل کہا کرنا اور میں آج بھی کہنی چاہنا، دھیان کرنا ذرا جوانوں دوستو بزرگوں غور نال سننا۔ جویں بندہ رحمان دی توحید نو منن تو بغیر جدوں تک بندہ اللہ پاک دی توحید نو نہیں من لیندا ادوں تک بندہ جنت چ نہیں جا سکدا۔ ایویں جیڑا بندہ ماں باپ دا نام فرمانے، ماں باپ دا نافرمان
ماں باپ نال لڑائیاں کرن والا، ماں باپ نال جھگڑے کرن والا، ماں باپ نو دکھ دین والا، ماں باپ نو ستان والا، ماں باپ نو غمگین رکھن والا سن لوے، ماں باپ نو گالیاں دین والا کوئی جنت چ نہیں جا سکتا۔ سیانے بندے بیٹھے ہو، علم والے بیٹھے ہو، تساں آکھنے مولوی جی ایڈی بڑی گل کری جاندے ہو پے، کوئی دلیل ہے جے؟ آؤ میں دلیل تہاڈی نظر کراں، کان کھول کے سن لوے او جوان، جڑا دنیا دے پیچھے لگ کے ماں باپ دا ماں باپ نال لڑائیاں کردا ہے، لڑدا ہے پلاٹاں پیچھے لگ کے، لڑدا ہے دکاناں پیچھے لگ کے، لڑدا ہے ڈالراں پیچھے لگ کے، لڑدا ہے اینا مربیوں پیچھے لگ کے، لڑدا ہے اینا دنیا دیاں دولتاں دے پیچھے لگ کے، ماں باپ نو پریشان کردا ہے۔ کئی ایسے بدبخت بھی ہے جنہاں دولتاں دے پیچھے لگ کے ماں باپ نو جگ دے اندر دنیا دے رسوا کرایا۔ کئی ایسے بھی بدبخت ہے جنہاں ماں باپ نو دنیا تے محلے والیاں دے سامنے گالیاں کڈیاں۔ کئی ایسے بھی بدبخت جوان ہے جڑا اپنے ٹنڈاں تے مان کردا ہے، اپنی جوانی تے مان کردا ہے، اپنی دولت تے مان کردا ہے، اپنی طاقت تے مان کردا ہے، اپنے حسن تے مان کردا ہے، نہیں سمجھتا کسی نو کچھ، نہ ماں نو سمجھتا ہے نہ باپ نو سمجھتا ہے، دنیا دے سامنے چھاتی تان کے ماپے نو کہتا ہے ماپیو تساں میرا کی کر لینا، تساں میرا کی بگاڑ لینا۔ جوانا مان نہ کریا کر جوانی دا، مان نہ کریا کر دولت دا، مان نہ کریا کر نہ مالا دا، مان نہ کریا کر نہ طاقتاں دا، رحمان تو ڈریا کر۔ اور ماپے بڈھے ہو گئے نے تیرا کچھ نہیں بگاڑ سکدے، پر رحمان دی لاٹھی بے آواز اس واسطے سن لو ذرا، فرمایا میرے محمد کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رحمان دی عدالت لگی ہوئے گی، اللہ پاک تین قسم دے بندیاں تے نظر رحمت نہیں پائے گا۔ بیٹھ کے سن لو میں اطمینان دا، تین قسم دے بندیاں والے اللہ نظر رحمت نہیں پائے گا، نہ اللہ نظر رحمت نہ ویکھے گا، تے نہ میرا رحمان نالو جنت عطا کرے گا۔ کون نے بدبخت کی قصور نندا کی جرم نندا، اینا چو ایک بندہ ہوئے جڑا ماں باپ دا نام فرمانے، جڑا ماں باپ نو دکھ دیتا رہا ہے، جڑا ماں باپ نہ لڑائیاں کرتا رہا ہے، کبھی دولتاں پیچھے لگ کے تے کبھی یاراں دے پیچھے لگ کے، کبھی بڈی دے پیچھے لگ کے تے کبھی رشتہ داراں دے پیچھے لگ کے، کبھی موبائلاں دے پیچھے لگ کے تے کبھی کاروباراں دے پیچھے لگ کے، ماں باپ نو گالیاں کرتا رہا ہے، ماں باپ نال جھگڑے کرتا رہا ہے۔ اللہ پاک دے دے تے غصے نے نہ دے تے نظر رحمت پوے گی کہ نہ جنت جا سکتا ہے۔ جہاد کرنا ذرا، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ
کل کی پر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما جان کرنا ذرا غور کرتے جانا دولت رحمان دیتا ہے اے سب کچھ دنیا دیا زمینہ چاہے داتا میرا رحمان عطا کرتا ہے اللہ اللہ اور سونیا پھر نہ پیچھے لگ کے لڑائیاں کرنا ہے دولتا پیچھے لگ کے نہ لڑیا کر زندگی دے اندر سب کچھ لب جاتا ہے ہر چیز مل جاتی ہے پر یاد رکھنا تے ماں جیسی دولت کھوس جائے تے ماں نہیں لبیا کر دی جے باپ چلا جائے تے باپ جیسی نعمت دولت نہیں لبیا کر دی قدر کارنا ماں باپ دا فرمایا وقضا ربک فیصلہ کر دیتا ہے وقضا ربک اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا حکم دیتا ہے فیصلہ سنایا ہے تیرا مشورہ نہیں اٹھیا فرمایا ایک تے عبادت میں رحمان دی کرنیا دوجا ماں باپ دے حق دے اندر کوتاہیاں نہیں کرنیا جہاد کر ذرا محبت رب بیدار کریے تے گھر ذرا کے چلاویے غور کرتا ذرا اللہ کون کرے انکار تیری شان دا اور ہی بولو ٹھنڈ پڑی جے اور کہو سبحان اللہ باقی ٹھنڈے ہوئے پہ اٹھی کہو سبحان اللہ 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 جان کر لو ذرا اللہ کون کرے انکار تیری شان دا تو ہے مالک اللہ کلا زمین اسمان دا اللہ کون کرے انکار ربا تو مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی کوئی سودائی ہے کوئی تیرا باغی کوئی سودائی ہے کئیاں ساری عمر نہ نیتی کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ادانا دا اللہ کون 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 کرے انکار تیری شان دا تو ہے مالک اللہ اللہ زمین اسمان دا اللہ کون کرے انکار ربا تیریاں رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا کیڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کھلے اللہ تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دا اللہ کون کرے انکار بول دینی میں ہون بولو گی انشاءاللہ اللہ کون کرے انکار تیری شان دا تو ہے مالک اللہ کلا زمین اسمان دا اللہ کون کرے انکار ربا جیڑا تیرے در اتے آندا ہے جولیاں بار بار کرنوں جاندا ہے نا جڑا کہے سبحان اللہ مولا آیا خالی جھولی لے کے وے رحمت نہ بھر کے جاوے کی کہو سبحان اللہ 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 کون کرے انکار تیری شان دا تو ہے مالک اللہ کلا زمین اسمان دا اللہ کون کرے
پڑھنا جے تو رکھنا آپ خیال تو رکھنا آپ خیال اپنے مہمان دا لالا جڑا رب دا پرونا پرونے آئے رب دے کہو سبحان اللہ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا چوہے مالک اللہ اللہ زمین آسمان دا اللہ کون کرے انکار اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر دیدارا بڑی محبت نال آؤ پھر میں چانوں دساؤ جیڑا بندہ ماں باپ کی خدمت کرتا ہے ماں باپ دا سینہ راضی رکھتا ہے ماں باپ دا کلیجہ ٹھنڈا رکھتا ہے ماں باپ نو راضی رکھن دی کوشش کرتا ہے اللہ پاک نو کیڑیاں نعمتاں نال مالا مال کرتا ہے پہلا انعام ذرا نوٹ کرنا کل میں اختتام والے پاس لے آواں اللہ اللہ میرے مرشد کریم نے کھولے کون والا جوان آیا ہے تو بڑا پریشان ہے چہرہ اتریا ہے آکھیا میں آقا غلطیاں ہو گئیاں نے گناہ کر بیٹھا ہوں سونے تو سونا میں رحمان نال صلح کرنی جانا اپنے مالک نو منانا جانا ہوں میرے آقا فرماتے نے فرمایا ماں زندہ سونے ماں تے فوت ہو گئی ہے ماں تے قبراں چلی گئی ہے فرمایا خالہ ہے جی سونے خالہ ہے فرمایا جانا اپنی خالہ کی خدمت کر تیری خالہ تیری ماں کی طرح ہے اپنی خالہ کی خدمت کر فرمایا خالہ کی خدمت کرنا تیرا کام ہے تیرے زندگی تے گناہاں نو معاف کرنا سوالے رحمان دا کام ہے پہلا انعام اللہ زندگی دیا غلطیاں معاف کر دیتا ہے اور جوانا جے ماں دیا جتیاں چکے گا ماں تے قدم چمے گا اور ماں تے ہاتھ بڑھ چمے گا اور کدے ایویں دا ماحول کر چے بنا لیا کر جوانا رب نو ایویں کر کے منا لیا کر اور جے ماں زندائی ماں دے لاگے بیٹھ جایا کر اپنی بیوی نو کہنا میں امی دے نال بیٹھ کے ناشتہ کروں گا میں ماں باپ دے نال بیٹھ کے لنچ کروں گا میں ماں باپ دے نال بیٹھ کے ڈنر کروں گا تے کدے ایک کام کر کے ویکھی تیرا سکون تیری زندگی چ سکون کی نال جاندا ہے اور کدی اپنے ہاتھ نال لقمے توڑ کے بڈھی ماں نو کھلایا کر بڈھے باپ نو کھلایا کر اللہ بڑیاں برکت عطا کرتا ہے انہاں ماں باپ نال بیٹھ کے کھانے کھایا کر غور کر نظر دھیان کر لا میرے مرشد پاک فرماندے نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے اگلا انعام میں تھوڑی نظر کرا گل سن لیا ڈگنے والے میرے آقا فرماتے نے فرمایا تیرا بندہ چاہتا ہے اللہ پاک کو دی زندگی چے برکت کر دے جیڑا چاہتا ہے اللہ دے رزق چے برکت پیدا فرما دے فرمایا ماں باپ کی خدمت کرے رب زندگی بھی لمبی دے گا بہاراں والی برکتاں تے خیراں تے سکوناں والی عطا کرے گا اور اللہ پاک نو رزق بھی وافر عطا کر دے گا تین انعام ہو گئے اور ذرا چوتھا انعام سن لو کان لا کے سنیا میرے مرشد پاک دے کول ایک آن والا جوان آیا ہے تے آ کے آندا حضور مینوں اجازت دتیاں جان میں میداناں چ اترنا چاہنا میں لڑائیاں کردیاں میں جامع شہادت نوش کرنا چاہنا تے میرے محمد کریم نے فرمایا
تو آیا ہے؟ حضور میں یمن تو آیا اور کیویں آیا؟ آقا میں تواڈے نال جہاد کرنا چاہنا۔ فرمایا جہاد کرے گا تے پھر کی ہوئے گا؟ آقا میں لڑائیاں کراں گا پھر کی ہوئے گا؟ آقا شہادت پا لواں گا اور پھر کی ہوئے گا؟ آقا میں جنت دا حقدار بن جاواں گا۔ تے میرے آقا فرماندے نے فرمایا اے تے دس اور تیرے ماں باپ زندہ نے؟ اور ماں ہے باپ ہے جی سنو، ماں بھی ہے وے تے باپ بھی ہے وے، سونے بزرگ ہو گئے۔ فرمایا جا تو ایتھے جنت لبنا ہے پیا، اللہ پاک نے تیرے ماں باپ نے قدمہ تے تیری جنت ٹکا چھڑی ہے۔ فرمایا تو ایتھے لبدا پھر رہے، اللہ پاک نے تیری جنت تیرے ماں دے قدمہ دے تلے رکھ دیتی ہے۔ اور جان نے میں انہاں پردیسیاں نو پیغام دیا، وہ کسے ملک دے اندر رہتا ہے، وہ کسے ملک دے اندر رہتا ہے، اور تے پتر آیا ہے ماں نے پیک میرے واسطے خود نہ غور کر لو، ماں کو لایا ہے، ماں کے سامنے آیا ہے تے پریشان ہے بڑا۔ ماں نے آکھیا کی گل خیر ہوئے میرا لال پریشان ہے، اما کی کراں ایتھے تے کاروبار کوئی نہیں چلتا، میں بڑا پریشان ہو گیا ہوں۔ فرمایا چاہنا کی؟ اما چاہنا یورپ چلا جاواں، کو پیسہ تیلا میں کما لواں، کو ساڈا بھی مستقبل بن جاوے۔ تے ماما دیاں ساتھیاں دیاں گلاں جوانوں دوستو، ماں کہہ لگی اور میرا لال کانوں گھبرانا ہے، نہ پریشان ہو، میرا مان لال گل کرے گی، میں رب دا ترلا لواں گی۔ ایک جناب والا پتر زندگی سے مشغول ہو گیا ہے، پر جتن دا میرے بات دیکھیا دے جوانوں بزرگوں گل بڑی ودیا سنر والی اللہ اللہ سبت موز گل تھوڑی نظر کر رہے ہو۔ ایک جناب والا پتر زندگی سے مشغول ہو گیا ہے، پر جتن دا مان پتر پریشان ویکھیا ہے، مانو راتاں نیند نہیں پیندی، رات پتر تھکیا تے سو جاندا ہے، پر ماں نہیں سوندی۔ ماں وضو کر دیے تے سر رحمان دے سامنے رکھ لیندی ہے، سجدے تے سر رکھ کے اللہ تے ترلے لیندی ہے، مالکا میرا پتر پریشان ہوئے، میں نیند نہیں پیندی۔ اور ماما اور تیاں پتر پریشان ویکھ لے، ایک ماں تیری اور ماں تیری نو سکھ نہیں ملتا، سکون نہیں ملتا، نیند نہیں ملتی، کھان تے جی نہیں کرتا، جو تیاں پتر دکھی ہونا۔ اور ماما ساری ساری رات رحمان دے ترلے لیندیاں نے، نیک ماما قدر کر مان دا فکر کریا کر۔ ادھر ماں نے دعاواں کیتیاں، جمع پٹی لا کے پتر بار کرا دیتا ہے، پتر گیا ہے کوئی ڈالر کمان لگ پہ، کوئی دولت کمان لگ پہ، نوی نوی دنیا نہ تعلق بڑھ گیا ہے، نوا نوا پیسہ آ گیا ہے، جب پچھو ماں نو بول گیا ہے، اور ماں نو فون دے کر لیا کر، میرے کوئی وقت ہی نہیں ہوتا، میرے کوئی ٹائم ہی نہیں ہوتا، بڑھیا نو بول گیا ہے، جنہ دعاواں کر کر کے ترلے کر کے کسی موقع پہ بڑھا ہے، آج جناب دولت آئی ہے، نوی نوی دنیا نہ تعلق بڑھ گیا ہے، جو نہ ماں باپ نو ہی بلا چلے ہے، ماں باپ نو ہی بھول گیا ہے، پتر دولت کا کماتا پھرتا ہے، چار پتر پانچ پتر دولت کا کماتے رہتے، پتروں کی جنت گلیاں بازاراں تے بڑھتی پھرتی ہے، ماں تک کے کھاندی پھر کی کرنا ہے سیا دولت
بھی بھولیا نہ کر دعاواں جڑی ماں باپ نو نہ بھولیا کر انہاں دا فکر کریا کر انہاں دا قدر کریا کر غور کرنا ذرا فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما میرے والد کو اور باپ دا بھی صرف ماں نہیں باپ دا بھی قدر کر باپ دی محنت محبت قربانی کو بھی سمجھا کر نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے دعا کر جنہاں دے ماں پہ ٹر گیا اللہ جنت دے وے جنہاں دے زندہ نے اللہ صحت والی عمر دے وے جی کہو آمین اللہ کا تیار کرنا میرا ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پوت سونا کہہ کے ڈد ماں واجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پوت سونا کہہ کے ڈد ماں واجاں مار دیے پتر جے کر خواب دے وچ وی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پوت سونا کہہ کے ڈد ماں واجاں مار دیے بیوی دے نال ماں نو کدے بھی تلی نہ ماں پیو اگے اف دا جملہ بولی نہ بیوی دے نال ماں نو کدے بھی تلی نہ ماں پیو اگے اف دا جملہ بولی نہ حق دی گل دسی میری سرکار دیے میرا پوت سونا کہہ کے ڈد ماں واجاں مار دیے اللہ اللہ غور کرنا ذرا توجہ کر دی ذرا بڑی محبت لال اور ذرا میں گل کرا اپنی اپنی میں کر لو مقام فرمایا وقضا ربک
سیر تے پہلے تے جنت دیاں سیراں پہ کر دینے میرے پیغمبر میرے مکی مدنی سرکار سیر کر دیا اے کنا دے اندر قرآن پڑھن دیاں آوازاں پہ گئیاں ایویں لگدا ہے جویں جنت دے اندر کوئی نالے ٹریا پھردا ہے تے نالے گھر سب قرآن پڑھدے نے پے اللہ اللہ میرے آقا فرماتے نے جبریل اے کون ہے مقدر والا اے کون ہے بخت والا جنوں اتنی عظمت ملی ہے دعا کریا کرنا اللہ قیامت نو جنت دے اندر حضور دا ساتھ نصیب فرمائے آمین کہہ لو آمین کہو اللہ مکے لے جائے اللہ مدینے لے جائے میرا جی کردا میں تھانوں بڑا پیار کراں مینوں وی لگدا جے تہاڈا دھیان کسے اور پاسے جا رہا ہے خیال کریا گزرا مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی جدا مکے جانو جی کردا کہے سبحان اللہ یا اللہ جڑا آندا ایسے مہینے مکہ مدینہ وخا دے مینوں پتہ ہے گجرانیاں دا نکی موٹی گل تے کوئی کوندے بولدے انہاں نوں سیاستدان بھی آوے تے کوئی بڑا جا کڑا تے چھڈے تے تاں او دے وال دی گل کردے خیال کرنا ذرا غور کرنا مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی رات ہوندی میرے ملوے کو صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے ساڈے دے غریب ہوندے بلال نو تواڈے سارے نال عثمانی صاحب دی آواز چوکی اللہ مدینے لے جائے علماء اکرم شہزاد صاحب تشریف فرما اللہ سلامت رکھے اللہ اللہ توجہ کرنا ذرا زدے کرنے علماء بیٹھے محترم جناب سینہ القرآن مدان صاحب اللہ سلامت رکھے توجہ کرنا ذرا گل بڑی وڈی ہے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے ساڈے دے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اگلی گل جڑا غلام آیا حضور دا جڑا پیدار ہو کے بیٹھا انشاءاللہ محبت نہ تڑپے گا منہ تے ہاتھ بھی رکھو تے سبحان اللہ نکلے گی سن لیا تے کر لا کے اللہ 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 آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی ٹھنڈی گل نہیں کیتی اچھی کہو سبحان اللہ آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی آقا دی آواز ہوندی مسجد نبوی اندر کھڑی اے جماعت ہوندی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی توجہ میرے مرشد پاک جنت دی سیر تے قرآن پڑھن دیاں آوازاں پہ گئیاں
میں فرمایا کون ہے مقدر والا کون ہے تے دسیا کہ آقا تہاڈا نوکر عارضہ بن نعمان ہے میرے آقا فرماتے ہیں واقعی اللہ پاک نے بڑی عظمت نال نوازے اپنی ماں کا بڑا خدمت گزار سی ماں کی بڑی خدمت کرتا رہا ہے ماں باپ نے بڑی محبت کرتا رہا ہے رب نے نہ سلاتا کر دیتا توجہ کرو ذرا غور کرو بڑی محبت نال ماں باپ کی خدمت کرے گا اللہ پاک سجنا تیری زندگی دے گناہ معاف کر دے گا ماں باپ کی خدمت کرے گا رب لمبی تے سکھ والی زندگی عطا کرے گا تو انعام ہوگا تیسرا انعام ماں باپ کی خدمت کرے گا اللہ پاک رزق باتوں تے برکت والا عطا کر دے گا نمبر 4 ماں باپ کی خدمت کرے گا عقیدہ توحید ہوے بندہ پانچ ٹائم دا نمازی ہوے ماں باپ دا خدمت گزار ہوے اللہ کل قیامت نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اے 4 انعام اپنے ذہن چ بٹھا لو ماں باپ کی خدمت دا صلہ لمبی گل پھر کسے نے ہوے اللہ دی حاضری قبول فرمائے وما توفیقی الا باللہ